بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال اے بھین بھائی؟ اللہ پاک تہانوں خوش رکھے، سلامت رکھے۔ جیہڑے پردیس وچ بھین بھائی نیں، اللہ پاک اوہناں نوں اپنے حفظ و امان وچ رکھے تے ہسدا وسدا رکھے۔ میں اج بنان لگی آں بکرے دے کپورے۔ ایہہ جیہڑے نا میں کپورے دے اک اک دے نا چار چار پیس کروائے نیں کر کے، تے ایہناں نوں میں بوائل کیتا اے 10 منٹ پانی دے وچ۔ بوائل کر کے اس توں بعد ایہناں نوں مطلب اے کڈھ کے اس پانی چوں، تے فیر ایہناں نوں اپر نا دوسرا پانی پا کے اچھی طرح دھو لیا۔ اوہدے جیہڑیاں چیزاں شامل کرنیاں نیں، ایہہ لہسن اے، ایہہ ادرک دا پیس اے، ایہہ پنج ہریاں مرچاں، ایہہ خشک دھنیا۔ لہسن، ادرک تے خشک دھنیا جیہڑا نا، ایہناں تناں چیزاں نوں اکٹھا کٹ لاں گے۔ ہن میں نا کڑاہی دے وچ گھیو پا دتا، گرم کر لیا تے اوہدے وچ لہسن، ادرک تے جیہڑا کٹیا نا خشک دھنیا، ایہناں نوں پانا، فرائی کرنا۔ ایہہ ماشاءاللہ ہن لہسن ادرک جیہڑا کیتا سی، اوہدا کنا پیارا گولڈن کلر آ گیا۔ ہن ایہدے چ اک ٹماٹر ایڈ کراں گے درمیانے سائز دا۔ ایہہ ٹماٹراں دی بھنائی کیتی، لیکن ایہناں نوں 1-2 منٹ ہور اچھی طرح بھنائی کراں گے، کیونکہ اچھی طرح نا گل جان۔ ایہناں نوں میں کپوریاں نوں نا بوائل ایس لئی کیتا اے کہ ایہناں دی نا سمیل ادھی ختم ہو جاندی اے بوائل کرن نال نا، تقریباً کافی حد تک ختم ہو جاندی اے۔ ایس لئی پہلے بوائل کرو تے فیر ایہناں نوں نا پکاؤ۔ ہن ایہدے وچ نا سپائسز ایڈ کراں گے۔ ایہہ نمک ہاف چمچ، ایہہ ہاف چمچ کٹی لال مرچ، ایہہ چوتھائی چمچ ہلدی، ایہہ ہریاں مرچاں۔ ہن ایہدی اچھی طرح بھنائی کراں گے۔ ایہہ مصالحے دی اچھی طرح بھنائی ہو گئی اے۔ دیکھو، سارا مصالحہ اک جیسا ہو گیا یکدم۔ ہن ایہدے وچ میں کپورے پا دیاں گی۔ بسم اللہ۔ ہن اچھی طرح بھناں گے، کیونکہ اچھی طرح بھنائی ہوئے گی تے ایہناں دی سمیل کافی حد تک ختم ہو جائے گی۔ بہت مزے دے بندے نیں، ٹیسٹی۔ تسی بناؤ، ٹرائی کرو، بہت اچھے بنن گے۔ اچھی طرح بھنائی کر رہے آں۔ 5 منٹ ہو گئے تقریباً بھنائی کردیاں، ہور 5-7 منٹ نا بھنائی کراں گے۔ ایہہ پک کے ہن تیار ہو گئے نیں، بس ایہناں نوں ڈش آؤٹ کرنے آں۔ ایہہ ویکھو، ماشاءاللہ کنے لذیذ زبردست ایہہ کپورے تیار ہو گئے نیں۔ تسی وی اس طرح بنانا، ٹرائی کرنا۔ ویڈیو پسند آئے تے ویڈیو نوں لائک کرنا، چینل نوں سبسکرائب کرنا۔ فیر ملاں گے اگلی ویڈیو نال۔ ہن مینوں اجازت دیو۔ اللہ حافظ۔